قرآن دا پہلا ناشر ہی قرآن دا پہلا ناشر ہی عثمان حیادہ پہ کرہی قرآن دا پہلا ناشر ہی عثمان حیادہ پہ کرہی رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا کون استاد حسنین دا خالو جو ہم زلف علی دائے پائی شان نرانی داماد نبی دائے حسنین دا خالو جو ہم زلف علی دائے پائی شان نرانی داماد نبی دائے ہم زلف علی حیدر دائے داماد نبی دے گھر دائے ہم زلف علی حیدر دائے داماد نبی دے گھر دائے اعزاز سونا پایا وچ ذکر قرآن دے آیا قرآن دا پہلا ناشر ہی عثمان حیادہ پہ کرے رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا اور آقا دے اشارے پہ ہر چیز لٹائی عثمان علی دی آپس وچ یاری آقا دے اشارے پہ ہر چیز لٹائی عثمان دلئی آقا خود بیعت کرائی اسلام دی خاطر کٹ جانا آقا دی بات تے کٹ جانا اسلام دی خاطر کٹ جانا عثمان غنی سمجھایا وچ ذکر قرآن دے آیا قرآن دا پہلا ناشر ہی عثمان حیادہ پہ کرے رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا اور اسلام دی شان غنی میرا ایمان غنی اسلام تے ہویا قربان عثمان غنی اسلام دی شان غنی میرا ایمان غنی اسلام تے ہویا قربان عثمان غنی اور جب وقت شہادت آیا سی بڑا ظالم ظلم کمایا سی جب وقت شہادت آیا سی بڑا ظالم ظلم کمایا سی پڑھ پڑھ قرآن سنایا وچ ذکر قرآن دے آیا وچ ذکر قرآن دے آیا قرآن دا پہلا ناشر ہی عثمان حیادہ پہ کرے رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا کہہ دو سبحان اللہ